برادران ایمانی، جمعہ دا روز اللہ رب العزت نے اساں سارے گناہ گاراں کو اے شرف نصیب فرمایا کہ ایک ہور جمعہ اپنی زندگی دے وچ اس مالک و خالق نے نصیب فرمایا تاکہ اساں اپنی زندگیاں دا محاسبہ کروں اور یقیناً او گناہ جیڑے سادے اعمال کو دیمک دی طرح کھارین انہاں کول توبہ کروں اور یقیناً اون رب دے رستے تے گامزن رہوں جس رستے کو پاون دی خاطر اور پوری اپنے نانے دی امت دی خاطر امام مظلوم کربلا نے اپنے پورے دا پورا گھر لٹا چھوڑا تاکہ چاہنے ہیں میرے نانے دی امت او گناہ نہ کرے جیڑے گناہ پہلیاں امتاں کریں دیا رہن۔ ہر قسم دیاں او بیماریاں جیڑیاں بیماریاں انسان کو ایک درد اور نہایت سخت تکلیف دے وچ مبتلا کرن والیاں انہاں تکلیفاں کول اے بچ ونجن۔ یقیناً بڑیاں نیکیاں اسا شروع کیتا ہویا ہا کہ مؤذن جڑا مؤذن ہے اندی اللہ دے ہاں رسول اللہ دے ہاں کیا فضیلت ہے، کیا مقام ہے، اور سب سوں آسن اور بہترین لطف والی بات یہ ہے کہ مؤذن دا مقام او بیان کر رہا ہے جے کو رسول نے مؤذن دے منصب واسطے منتخب فرمایا، اور اس دی آزان تے ڈھیر سارے لوگوں کو اعتراض بھی رسول دے دور دے وچ ہویا، لیکن خود خالق اکبر نے اس مؤذن دی تائید فرمائی۔ لوگوں نے مختلف پہلو دے ذریعے کبھی ان دی لکنت زبان کو ایک رسول دے سامنے عیب سمجھ کے بیان فرمایا، لیکن ایک ایسا دور آیا رسول اللہ ہی دنیا تے نہ رہے، جناب بلال حبشی سفر کر رہی ہیں، اچانک لوگاں دے گروہ نے بلال کو سلام ولایا اور بلال کو روک گدا اور پوچھا کتنے لائق لوگ ہیں، کتنے عابد لوگ ہیں، کتنا روحانیت رکھنے والے لوگ ہیں، پوچھئی بلال کو او کچھ ہی نے جو کچھ بلال کو رسالت دی بارگاہ چو فیض ملا کہ رسول اللہ نے بلال تے کو جو مؤذن مقرر فرمایا کہ مؤذن دا مقام کیا ہے۔ بلال نے دسا پچھلے جمعے جناب دے گوشے گزار کیتا ہے کہ مؤذن اس درجے تے فائز ہے جڑا آزان دے دے او مؤمنین دی نمازاں دا امین ہے، او مؤمنین دے روزیاں دا امین ہے، او مؤمنین دے خون دا امین ہے، او مؤمنین دے گوشت اور پوست دا امین ہے۔ یہ تو شروع کر کے نہیں خود این تحریر تے پہنچائے جناب بلال حبشی لوگ دیکھ کے پہ آدن یا بلال کل تو زدنی رحمک اللہ، اے بلال اللہ رب العزت تیرے تے رحم فرماوے، ذرا کچھ فرماؤ نا کہ کتنی دیر وہ اذان دیندہ رہ ونجے او کو اے آجر مل سی رہ ویندا۔ تو جناب بلال نے فرمایا سمیتو رسول اللہ یقول من اذن 40 عامن محتسبا بعثہ اللہ یوم القیامہ۔ فرمایا نے یاد رکھا ہے اگر کوئی فرد اتنی زندگی پاوے اللہ کو مہلت عطا فرماوے 40 سال او آزان دی صدا کو بلند کریں دا رہ ونجے، 40 سال گلدستہ ہے آزان تے آوے اور ان دا مقصد فقط رضا خدا ہوئے، صاحب ایمان ہوئے،
فقط او اللہ دی خوشنودی دی خاطر ایوں دے من وچ نہ ہوئے جو آج پتہ لگ سی فلاں شخص آزان دے رہی ہے، آج بڑی میں کو واہ واہ مل سی، اکسی یار بڑا سریلا ہے۔ برادران ایمانی، یہ سریلا یا نہ سریلا یہ تیری تے میری چوز ہے۔ رحمان تا اتنا عظیم ہے جلے بلال تے لوگاں نے اعتراض کیتا تا رب نے اپنے رسول دی بارگاہ جبرائیل کو بھیجا، انہاں کو آکھو لکنا تے اے شین کو سین آدھے او فرمائے نے سین و بلال شین اللہ، اے بلال جیڑی سین ادا کریں دے اللہ دے دفتر دے وچ او شین شمار ہوندی ہے۔ فرمائے نے خبردار جیندی عبادت کر رہی ہے او جانے اور بلال حبشی جانے، او ہی نہیں دے دا ایندہ رنگ کیسا، او کیوں دیکھے رنگ دیون والا جو خدا پہ، وہ یہ کیوں دیکھے جو کتنا حسین ہے، رب کو جیسا ہی بنا ہے سکو تو میرا اپنا بندہ حسین نظر آندہ ہے نا، یہ تیری تے میری چوز ہے نا، کہیں دے نین و نقش کیسن تو تے میں نین اور نقش نال محبت کرینے ہیں۔ رحمان انسان دیاں سونیاں نیتاں دے نال محبت کریں دے، تو تے میں خاندانہ دے نال محبت کرینے ہیں، مال و متاع و دولت انہاں دے انباراں دے نال اساں لوگاں دی شخصیت کو تلیں دے ہیں، لیکن رب دولت دیوان آلا، عزت دیوان آلا، مال و متاع عطا کرن آلا، نہ خاندان کو دے دے، نہ انسان دے قد کو دے دے، نہ اس دے انہاں نین اور نقش کو دے دے، وہ بس اتنا دے دے میں نے جس حال وچ اپنے بندے کو رکھا ہے، کیا میرا بندہ این حال دے وچ اپنے رحمان تے خوش ہے تا اللہ فرمیندے میرا تابعدار بندہ ہے۔ اگر وہ اعتراض کریں دو یا نظر آندے چاہے ہو جتنے بڑے گھرانے دا کیوں نہ ہوئے تا اللہ فرمیندے تائیں رب کو تمن ہے، مگر اون رب دی عدالت کو یہ تیرے تے میرے تے تو تے میں کتنا اس رب دی تقسیم تے راضی ہیں۔ یہ تا گل ہے اللہ نے علی دے گھرانے کو اتنے انعامات دے نال کیوں پر فرمائے، جو علی مولا نہیں ارشاد فرما رہے لنا علم اے بار الہا، میں علی تیری تقسیم تے راضی ہاں، تائیں ساکوں اہل بیت اطہار کو علم نصیب فرمائے، اور میں علی دے دشمن کو تے مال عطا فرمائے۔ تو جوانو میں آکھ دے ماں دولت زیادہ آونی نا خوش نہ ہویا کر، دولت دا زیادہ آونجنا اگر عزت ہوندی تم مولا امیر اے جملات بیان نہ فرمائیں دے۔ ہاں خوش ہویا کر جلے اللہ تے کو علم عطا فرماوے، خوش ہویا کر اللہ جلے تے کو دل دی طہارت نصیب فرماوے، خوش ہویا کر اللہ رب العزت جیرے تیریاں اولاداں دے وچ عالم پیدا کر چھوڑے، اللہ تیری اولاد دے وچ قرآن دے علم کو رکھے، دنائی اور حکمت کو رکھے، او رستہ جس رستے تے علی اکبر نے اپنی جوانی کو لٹا چھوڑا۔ تیری میری فکر ہی اور ہے، تیری میری سوچ ہی اور ہے، تیرا میرا انداز بھی اور ہے، تیرا میرا ایمان دا کس رتبے بھی آؤ۔ فرمایا جیڑا بندہ 40 روز نہیں 40 سال گل دستہ آزان تے آویں دے آزان دیں دے، فرمائے نے غور کرنا جلے او معاشر دے نہیں او مبعوث ہو سی دیکھ اللہ کو قبر دے وچوں نکڑے سی وَلَهُ عَمَلُ 40 صدیقاً عملا مبرورا متقبلا، وہی میں نہ پیاندہ ہو سی اون دے نام اعمال دے وچ 40 صدیقین او جنہ دے اعمال اللہ دی بارگاہ دے وچ اس لائق ہو سن جو اللہ آخری ہو سی شاباش شاباش او میرا بندہ شاباش مقبول، اور اللہ انہوں کو داد دے رہی ہو سی۔ فرمائے نے
اے عبد خدا جے کو لوگ آدھے مؤذن شود ہے بستریاں چ رہ کے رہی بڑا ناز کے آدھے شود ہے نبی کام کے رہے جیڑا مؤذن ہے 40 سال آزانہ دیتیاں سی آج اتنا بڑا رتبہ جوانو کہ 40 صدیقاں دے نام اعمال ایک طرف این مؤذن دا اللہ اکبر دیکھ کے فرمائے نے بڑا ہے سیر و سیاحت دے نال چل رہا ہو سی آخری جملہ برادران ایمانی تاکہ اپنے موضوع کو جلے جناب بلال پہنچے وقت اس گروہ نے آکے کل تو زدنی رحمک اللہ اے بلال اللہ تیرے تے رحم کرے کچھ ہور رسول دی بارگاہ جو سنا ہی تا سنا تو بات بلال کیا کریں دا غور طلب اکتب بسم اللہ الرحمن الرحیم بلال کو موقع مل گئے دیکھ کے آقا سی لکھو پہلے دن بسم اللہ الرحمن الرحیم میرے آقا نے کیا ارشاد فرمائے بات دیکھ کے فرمائے نا مومنین غور طلب اے جملہ من اذن 20 آمن بعثہ اللہ عز وجل یوم القیامہ وَلَهُ مِن نور مثل نور سماء الدنیا فرمایا اگر اللہ کہیں کچھ 40 سال مہلت نصیب نہ فرماوے تو 20 سال گلدستہ آزان تے آ کے رہیں آزان دیندہ رہے بنجے فرمائے نے جلے او معاشر دے دیں او قیامت دی گھڑی اون میدان دے وچ آسی اون دی پیشانی چھک اللہ نور پیدا فرمے سی غور کرنا اون دا نور عام نہ ہو سی اون پیشانی دے وچ نور ایویں چمک رہا ہو سی جیویں این دنیا آلیاں واسطے آسمان تے روشنی موجود ہے مثلاً سمجھاون دی خاطر جیویں سورج چمکدا ہے اندھیرے کو ختم کر دیں دے روشنی کو اور بڑی جلدی دینا تاکہ میں اور موضوع دی طرح ودھنا ہے یہ کو سمجھیں دیو تاکہ تو سمجھ سنگے وقت فرمائے نے من ازنا اشرا سنین اسکنہ اللہ عز و جل مع ابراہیم فی قبت او فی درجت فرمائے نے اگر کہیں بندے کو اللہ 40 سالی مہلت نہ دے وے 20 سالی مہلت نصیب نہ فرماوے 10 سال وازان دیندہ رہے ونجے تا تیرا میرا مولا دی زبانی رسول اللہ دی زبانی جناب بلال حبشی فرما رہی ہیں میرے رسول نے فرمائے لوگو اگر کہیں 10 سال آزان دیتی ہے او جلے معاشر دے دیں ورود او میدان ہوشی او مکان اجراسی جتا حضرت ابراہیم راندن نوری محل دے وچ جناب ابراہیم دے کٹھے فرمائے جب جناب ابراہیم تو نبی ہے اے نبی تا نہیں عام انسان ہے فرمائے نہیں درجت اللہ گو نبی ہے اولی العظم پیغمبر ہے مؤذن دا او مقام ہے زہرا دے بابے نے میں بلال تے کتنا احسان فرمائے 10 سال اذان دے مان آلے دا مقام معاشر دے روز حضرت ابراہیم دے برابر ہو سی توتے میں اسدہ ازانا ماشاءاللہ سکھن دی کوشش ہی نہیں کریں دے ہیں وقت کوئی نہیں بڑا میں درد دل کئی دفعہ جناب دے گوشے گزار فکر ہی کوئی نہیں کہ میں کوشش کراں تاکہ آزان کو سکھاں آزان دیونی کیویں ہے ہیں میرے برادران ایمانی جی میں اپنے وجود واسطے اچھا ڈاکٹر گولن دی کوشش کرے نہ ایویں اپنے روح واسطے اچھا ڈاکٹر تلاش کر یہ تیرے واسطے ضروری ہے اور اگر منازل اور رتبے اور کوشش کریں زندگی دے وچ آزانا ضرور ہوویں تیرے نامہ اعمال دے وچ کوئی ایسی نیکی نہ ہووے جس نیکی کو تائیں ٹچ نہ کیتا ہووے بلندر سیدات صلوات صلی اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد
ولم یکن لہ کفوا احد۔ صلی اللہ محمد